وسلم عليك يا حبیب اللہ. مل کر پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. سارے پڑھو درود حضور تے، سارے پڑھو درود حضور تے. اللہ پاک نے وچ قرآن دے فرما دیتا، پڑھے آپ تے پڑھے فرشتے سارے ساتھوں، پڑھنے دا حکم سنا دیتا. تے اللہ جاندا سی کئیاں نہیں پڑھنا، اس لیے یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. آج اس محفل جو اللہ خوشبو آتی ہے. آج اس محفل جو اللہ دے دلدار دے خوشبو آتی ہے. او سرکار نے آنا ہے تائیوں، او سرکار نے آنا ہے تائیوں. خوشبو آتی ہے سرکار دی، خوشبو آتی ہے. جس محفل جو اللہ دے دلدار دے خوشبو آتی ہے. رحمت نے سوہنیاں گلاں نے رحمت نے ماریاں چھلاں نے. سوہنیاں گلاں نے او جتھے ذکر حضور دا چھڑی جاوے، او جتھے ذکر حضور دا چھڑی جو اللہ دے دلدار دے خوشبو آتی ہے.
جو آقا دے وہ سرور دربار جو آقا دے دربار دی خوشبو آتی ہے دربار دی خوشبو آتی ہے جس میں محفل جو اللہ دے دلدار دی خوشبو دیے کر کربل دی خاک نو اے میرے گھر کوئی جا کے چمتا نہیں کر کربل دی خاک نو اے میرے ہر کوئی جا کے چمتا نہیں او یوسف کی زمین جو سید دے او یوسف